اچھا گل سنو، جی ازمائش آ جائے نا، میں اینی گل دسنی چاہنا، گل سنو، گلے نہیں کری دے، شکوے نہیں کری دے۔ کئی افصاحب میں خواتین نو ویکھیا اتھوں تک جملے بول دیندیاں نے، لو جی دکھاں لئی اسی رہ گئے ہیں، میرا پوت حافظ بھی ہے چاچا جی، میرا پوت مدرسے بھی پڑھدا ہے، میرا پوت دین بھی پڑھدا ہے، میں پردہ بھی کرنی ہاں، پھر بھی گھر چوں بیماری نہیں مکدی، پریشانی نہیں مکدی۔ یہ اللہ دے پیار دے رنگ نے تے اودے فیصلے تے راضی رہنا ہے۔ اور میں تے کہا کرنا اللہ دی ونڈ تے راضی ہو جاؤ۔ اگر تواڈے تے ازمائشاں آئیاں نے، دکھ آئے نے، میں اللہ وجہ البصیرہ اتھے بات کرنی چاہنا۔ میں پیغمبر علیہ السلام دی 23 سالہ سیرت دا مطالعہ کیتا ہے، اصحاب رسول دی سیر نو میں پڑھیا ہے، میں بماگے دہنے بات کہنا، اللہ دی عزت دی قسم دیا میرا تجزیہ ہے کہ جے میں نبی پاک تے بڑیاں ازمائشاں آئیاں نے، صحابہ تے بڑیاں ازمائشاں آئیاں نے، اج دے والے حدیثاں تے بھی بڑیاں ازمائشاں ہیں۔ خطاب کے لیے تشریف لاتے ہیں فضیلت الشیخ حضرت مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی۔ زیبکار سامعین حضرات، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال ساڈی جماعت دے نوجوان عالم دین خطیب حضرت مولانا محمد بلال المدنی صاحب حفظہ اللہ تبارک و تعالی، انہوں دی محبت بری دعوت دے تواڈے بڑے ہی روشن اور بڑے ہی سنجیدہ چہریاں دی زیارت نصیب ہوئی، اور میرے واسطے بہت بڑے اعزاز اور خوشی کی بات ہے کہ اسٹیج کے مہمانان گرامی قدر بھی تشریف فرمان، بالخصوص محسن اہل حدیث حضرت چاچا عبدالرشید صاحب حفظہ اللہ تعالی، اور ساری جماعت کے بڑے ہی متحرک اور بڑے ہی مخلص حافظ خالد محمود صاحب حفظہ اللہ تعالی، اور دیگر الحمدللہ تشریف فرمان۔ تو چونکہ میں ایک لمبا سفر کر کے ایک پروگرام تے پہنچنا ہے، حضرت توحیدی صاحب حفظہ اللہ نے بڑا ہی شاندار خطاب فرمایا ہے، اور جتنے جے آ کے انہوں نے بات کو ختم کیتا ہے، انہوں دی بات چوں ایک سوال پیدا ہوتا ہے، میں اس سوال دا بڑے اختصار نال جواب دے کے اور آخر تے ایک وظیفہ بیان کر کے انشاءاللہ اپنی بات کو ختم کر دیاں گا۔ پروگرام ماشاءاللہ جدو میں اس علاقے اندر داخل ہویا تو میں حیران سا کہ تے کیڑا بندہ آئے گا، لیکن تواڈی محبت اور کثرت دیکھ کے میرا دل بڑا باغ ہو گیا ہے، تو میرا دل کردا ہے تواڈے لیے کہ میں قلباً و صدقاً اور اخلاصاً ایک دعا کراں، سارے محبت نال آمین کیا جے اللہ پاک تانوں اور تواڈیاں نسلاں نوں اللہ بیت اللہ دے بار بار حج نصیب فرمائے، اللہ پاک تواڈے بیماراں نوں شفا عطا فرمائے، اور احباب جماعت نے جو محنت فرمائی ہے بالخصوص جماعت اہل حدیث دے ذمہ داران، اللہ تبارک و تعالی انہاں دیاں سب محنتاں اپنی رضا و رحمت لئی قبول و منظور فرمائے۔ میں انشاءاللہ کوشش کراں گا زیادہ تو زیادہ 2 گھنٹے یا پونے 2 گھنٹے، نعرہ تکبیر، 2 گھنٹے پونے 2 گھنٹے کی گفتگو نو انشاءاللہ 30 منٹاں چ مکمل کر دیں، کیونکہ تسی بڑے سنجیدہ ہو اور بڑی محبت نہ تسی میرے ال ویکھ رہے ہو۔ مجھے امید ہے کہ انشاءاللہ سوال دا جواب دینا پھر پنجابی چ دینا ایک بڑا مشکل عمل ہے، لیکن تواڈے جے صاحب ذوق سامعین ہون تے سارے معاملے آسان ہو جاندے نے۔ تواڈے لیے میں ایک ہور دعا کرنا، اللہ تانوں ساری زندگی کسی دا محتاج نہ کرے، اللہ ساڈا خاتمہ ایمان تے کر کے اسی حساب نہیں دے سکتے، بیٹا میرے ال ویکھ، او بیٹا ہن مڑ کے ویکھیا میں کھڑا کر دینا، اسی اللہ پاک تانوں حساب نہیں دے سکتے، ایتھے بیٹھ کے کھلم کھلا حساب دے دینے ہاں، جویں توحیدی صاحب نے فرمایا اللہ تیری عزت اور جلالت دی قسم ہے ساڈے جہا گناہ گار کوئی نہیں، تے تیرے جہا بخشن ہار غفار بھی کوئی نہیں۔
اللہ چنگے ہاں مندے ہاں تیری توحید دی گل کرنے ہاں تیرے نبی پاک دی سنت دی گل کرنے ہاں یقیناً تمہوں ساڈے عقیدے دی غیرت پسند ہے بیٹا میرے ہل ویکھو دیکھو اے میرے مزاج کے خلاف ہے کھبے سجنا دے جدو میں تھوڑے نال وعدہ کر لینا پونے 2 گھنٹے دی گفتگو نو 30 منٹاں وچ کلوز کرنا پھر میرے ہل ویکھو تو الہ العالمین اسی جننے بھی ماڑے گناہگار ہاں تہاڈی توحید دی گل کردے کرانے ہاں تہاڈے نبی پاک دی سنت دی گل کردے کرانے ہاں اللہ اے حبس دے موسم اندر بھی تہاڈا پیار لے کے بیٹھے ہاں تہاڈے رسول پاک علیہ السلام دی محبت لے کے بیٹھے ہیں اللہ ساڈا آنا قبول کر کے ساڈا خاتمہ ایمان تے کر کے بغیر حساب دے اللہ سانو جنت نصیب فرما دے حضرات جی وقار سوال یہ پیدا ہوتا ہے کہ ایک بندہ نماز بھی پڑھتا ہے قرآن شریف بھی پڑھتا ہے حلال بھی کھاندا ہے اخلاق بھی سونا ہے ایک بھی پردہ بھی کردی ہے یعنی اللہ تعالیٰ دی جڑی ریکوائرمنٹ ہے نا اللہ دے جڑے احکامات نے ایک بندہ تے ایک بندی مرد و خواتین مسلمان بڑے اچھے طریقے دے نال ادا بھی کرتے ہیں لیکن پھر بھی تسی دیکھیا ہوگا کئی لوگ 70% بندے تسی دیکھے ہون گے ساری زندگی محروم ہی رہندے نے آندے نے اللہ تعالیٰ بیٹا دے دے نہیں ملیا اللہ تعالیٰ صحت دے دے نہیں ملی آندے نے اللہ تعالیٰ چلو کوئی تھوڑا جہا رزق حلال دے دے کوئی سیلری اچھی ہو جائے نہیں ملی پھر میں دیکھیا کئی اللہ تعالیٰ دے پیارے بندے نے بڑے اچھے بندے ہوندے نے لیکن انہاں تے عوارض آ جاندے نے انہاں تے حوادث آ جاندے نے عوارض دا معنی ہے بھی اللہ رحم کرے کسی نو کینسر ہو گیا ہے کسی نو شوگر ہو گئی ہے کسی نو کوئی وعدہ گھاٹا ہو گیا ہے کسی دا اللہ رحم کرے ایکسیڈنٹ والا معاملہ ہو گیا ہے کوئی کسی نہ کسی حوالے دے نال معذور ہو گیا ہے پریشان ہو گیا ہے تو اسی طرح یہ بھی میں دیکھا کہ کئی لوگ بڑے اچھے نے بڑے پیارے نے بڑے نمازی نے بڑے دیندار نے پرہیزگار نے لیکن وہ بڑے بڑے خطرناک غماں دے اندر مبتلا ہو گئے نے تسی ویکھیا ہوئے گا کسی دا جوان بیٹا فوت ہو گیا ہے کسی نے اپنی والدہ نو دفنایا کسی نے اپنے والد نو دفنایا یعنی میں تمہیں بنیادی طور تے دسنا چاہنا کہ کئی بندے کئی بندیاں بڑے اچھے ہوندے نے بڑے نیک ہوندے نے بڑے صالح ہوندے نے لیکن پھر بھی انہاں تے ازمائشاں آندیاں نے تکلیفاں آندیاں نے میرے ال ویکھ کے سارے بولو پریشانیاں ادھے تے بولنا پریشانیاں وائے کیوں یہ وجہ کی ہے کیوں آندیاں نے جبکہ ساڈا یہ بھی عقیدہ ہے کہ اللہ تعالیٰ ریکوائرمنٹ پوری بھی کرتا ہوئے کھبی سجی بھی نہ مارتا ہوئے تو خالد صاحب شیطان بھی بندے دے موڈے تے آ کے پتہ کی آندا ہے بڑیاں نمازاں پڑھنا ہے پت تے لبا نہیں بڑیاں نمازاں پڑھنا ہے دھکے تے کرائے دے مکان چ کھانا پھرنا ہے بڑا آنا میں توحید پرست ہاں تے 20 سال ہو گئے نہیں کینسر ہی شفا تے تینوں ملی نہیں یعنی یہ وارداتی ہے نا جڑا ڈاکو شیطان یا بندے تے کوئی معذوری آ جائے کوئی محتاجی آ جائے تے شیطان بھی آ کے بندے دیاں نیکیاں لٹدا ہے اور بندے دے دل چ انقباس پیدا کردا ہے اللہ دے بارے گھٹن پیدا کردا ہے جے تیرا اللہ ایڈا رحمان رحیم ہے تے پھر تینوں اللہ نے ازمائشاں چ کیوں سٹیا ہے اور میں سمجھنا اے ذرا میرا جملہ توجہ نہ سنیو جنہ سونا تہاڈا عقیدہ ہے نا اور جنہ سونا تہاڈا مسلک ہے اگر اس سوال دا جواب سانو صحیح مل جائے نا سیرت النبی دی روشنی اندر صلی اللہ علیہ وآلہ وسلم تے زندگی بڑی سونی ملدی ہے بلکہ بندے دی زندگی ایڈی سونی ہو جاندی جے اس سوال دا جواب سمجھ آ جائے اللہ جنت جان تو پہلے اپنے بندے نو اپنی جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دیندے لو ہن میں دا تانوں جواب دینا ہے زیادہ باتاں نہیں چند باتاں توجہ نہ سننا تمیدی طور تے ویسے 2-3 باتاں سن لو پھر میں گل شروع کرنا پہلی گل بندے تے ازمائشاں پتہ کیوں آندیاں نے اے تسی ذہن چ رکھنا ہے کہ اے دنیا دار الابتلاء ہے دار المحن ہے یعنی یہ ازمائش خانہ ہے اچھی بولو دنیا کی ہے ایتھے رب چاہی زندگی ہے اور انشاءاللہ جنت دے اندر من چاہی زندگی ہے ایتھے اسی اللہ پاک دی مرضی دے مطابق جینا ہے ہر دکھ دارو دا سامنا کرنا ہے تے رب تے راضی رہنا ہے پھر جنت دے اندر پتہ کی ہوئے گا نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ اتھے رہن دے تے ہلکی رہن دے
वलकुम फीहा मा तश्तही अनफुसुकुम वलकुम फीहा मा तदऊन नुज़ुलम मिन गफूरिर रहीम। अल्लाह फरमाते ने इत्थे अज़मैशां रहणियां ने, परेशानियां रहणियां ने, लेकिन मेरे फैसलियां ते राजी रहा जे, मैं फिर तुहानूं अगे मनशाही जिंदगी दांगा। वेखो सारे मेरे अल वेख के उची बोलियो, इस जमीन ते नबी अलैहिस्सलाम नालों बड़ा कोई मासूम पैदा होया? सारे नहीं बोले। और क़यामत तक कोई पैदा होना? भाजी नबी अलैहिस्सलाम दी जिंदगी पढ़ के वेख लो, गमा तो इबारत है। मिल के बोलो मेरे अल वेख के, नबी अलैहिस्सलाम दी जवान शादीशुदा बेटियां फौत होईयां कि नहीं? मासूम बच्चे फौत होए कि नहीं? ओहद अंदर दंदान नबी अलैहिस्सलाम दे शहीद होए कि नहीं? हाफिज़ साहब जी असीं ते फिर कोई 15,000 20,000 घर च लै जाने आ, बच्चियां दा पेट पालने आ। उठाओ सहीहुल बुखारी, शहरैन मुतताबिऐन, कायनात दे सब नालों बड़े मासूम दा घर है। ते मां आयशा बयान करदियां ने 2-2 महीने गुजर जाते सन, साडे घरां दे अंदर चुल्हिਆਂ 'ਚ अग नहीं सी बलदी। ये आजमाइश खाना है। और दूसरी गल जरा तवज्जो ना सुनिया जे, बंदे ते बुखार आंदा रवे ना, या बंदे ते कोई तकलीफ आंदी रवे, गुरबत आंदी रवे, महरूमी आंदी रवे, ते बंदे दे अंदर एहसासे इज्जत पैदा होंदा है, आजजी पैदा होंदी है, बंदे दे अंदर तवाज़ो पैदा होंदा है, बंदा अल्लाह दे सामने विचदा है। वरना मैं किसी और शहर की गल नहीं करता, मैं कई थोड़े फैसलाबाद के लोगों को वेख्या, उन्होंने अल्लाह ने थोड़ा जहा ओहदा की देता, जवानी की देती, कोई अजमैश नहीं आई। अल्लाह की कसम उन्होंने ओहदे ने फिरौन बना दिता है, पैसे ने फिरौन बना दिता है। बाप का हया नहीं, मां का हया नहीं। भाईजान कोई दुख आए, बीमारी आए, अल्लाह न करे कैंसर, शुगर, महरूमी, या बेटा नहीं या बेटी का कोई मसला है, ये बंदे के दिल च पैदा होंदी है गल। जुमला पसंद आया फिर मेरे अल वेख के सुभान अल्लाह के आजे। बंदे दिल च अकीदा रासिख रहिंदा है कि मैं मखलूक हाँ, खालक मेरा अल्लाह है, मैं जेर दस्ता हूँ, जबरदस्त है, मैं आज से मुतलक हूँ, कादर मुतलक है। या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु हुवल गनियुल हमीद इन यशा युज़हिबकुम व याति बिखल्किन जदीद व मा ज़ालिका अलल्लाहि बिअज़ीज़। अजमैश परेशानी आए तो फिर बंदा अल्लाह के दर दा फकीर बनता है, मंगत बनता है, आजजी पैदा होती है। वैसे एक तीसरी गल भी ध्यान ना सुन लो, याद आई है तो भी कर देना। जदों बंदे ते कोई परेशानी मुसीबत आती है ना, कई चीज़ां अल्लाह अपने बंदे नूं इस वास्ते अता नहीं करता कि अगर वो चीज़ां बंदे नूं मिल जाण तो उस बंदे दे मुस्तकबल वास्ते ते आखरत वास्ते वो बड़ियां नुकसानदेह हुंदियां ने। अब मैं कई मिसाल सफर दिया तुहानूं देना। आप साहब मैं कई बंदे वेख्या बस नूं हथ दिता, बस नहीं रुकी, जज्बाती हो गया, काला पै गया, लो जी मैं वजीफे पढ़ के निकले हैं, गड्डी मिल जानी चाहिए सी, हुण मैं बहुत ज़्यादा लेट हो जाऊँगा। अच्छा थोड़ी देर तो बाद पता लगता जिस गड्डी 'च मैं नहीं बैठा अगे उस गड्डी का एक्सीडेंट हो गया। अब मैं कई बुजुर्गों को वेख्या 20 साल पहले 15 साल पहले यूरोप गए, अमेरिका गया, तो जिन्हों के वीजे नहीं सन लगे उदों कहते सन लो जी असीं तो नमाज़ां भी पढ़ने, रबरा भी करने, साडा वीज़ा लगा नहीं, दुनियादारां दे वीजे लग गए ने। तो अज 20 साल तो बाद पता की आते हैं, आते हैं जिहड़े उत्थे गए सन ना उन्हां च ना अकीदा रहा है ना गैरत रही है, उन्हां दी नस्ल च ना अकीदा रहा है ना गैरत रही है। अल्लाह तेरा शुक्र है साडा वीज़ा नहीं सी लगा। चलो जे साडे कोल 4 टके नहीं, अकीदा ते बचा के बैठे हैं ना, गैरत ते बचा के बैठे हैं ना। मैं तुहानूं मिसाल दे के गल समझाना। इस तरह ही समझो एक छोटा जिहा बच्चा है, अगर सामने सप जा रहा हो तो बच्चे नूं इलम नहीं कि सप है, वो समझदा है पाइप है या सरिया है या खिलौना है, तो बच्चा उन्होंने खिलौना समझ के वो वाल दौड़ता है। बेटा मेरे वेख के जरा जवाब दे आ जे मां के दिल च पुत्र का प्यार है, हुण पुत्र की बड़ी ख्वाहिश है कि इनू मैं पकड़ लवां, लेकिन मां दर दसो मां अपने पुत्र नूं वो सप पकड़न देंदी? तो तुसीं 70 मावां कहंदे हो, मैं 70 अरब मावां अल्लाह के प्यार तो कुर्बान कर दियां। चलो जे मैं इंज ही लगा रहा फिर तो वक्त ज़्यादा हो जाएगा, थोड़ा जा वक्त मेरे को रह गया। इस वास्ते परेशान ना होया करो, कोई बुखार आए, कोई शुगर आए, कोई कैंसर आए, कोई मजूरी आए, कोई मुहताजी आए,
اے میرے پیارے بھائیو اللہ پاک دیاں بڑیاں حکمتاں تے مصلحتاں نے اور ویسے ہن میں بڑے اختصار نال 5 گلاں تواڈے پیشے خدمت کر دینا کہ مومن نمازی بندے تے پریشانی کیوں ہوندی ہے ہن سنیا جے سب نالوں پہلی وجہ پریشانی آن دی فرمایا احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين رب العالمین مومن بندیاں تے ہمیشہ اس لیے ڈالتا ہے کہ بندے دا ایمان جڑا ہے اے خالص ہو جاتا ہے کھوٹے تے کھرے نو اللہ الگ کردا ہے منافق تے مخلص نو اللہ الگ کردا ہے اچھے تے برے نو اللہ الگ کردا ہے حضرات عزیز وقار میں ایک مثال بیان کرنی چاہنا غزوۃ الاحزاب دا موقع یہودی بھی آ گئے عیسائی بھی آ گئے قریش مکہ بھی آ گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بڑے پتھر پیٹاں تے پتھر بن کے مارکیٹاں بند کر کے دکاناں بند کر کے نبی علیہ الصلوۃ والسلام دے نال خندق کھود رہے نے تے منافق بھی دے اندر شامل نے کھانا پینا بند ہے مارکیٹاں بند نے تے جڑے منافق دے دنیا دار بندے تے دنیا دے ٹکیاں دے پتر نے او کہن لگے ما وعدنا اللہ ورسولہ الا غرورا نعوذ باللہ ساڈے نال اللہ پاک نے دھوکا کیتا ہے ساڈے نال اللہ دے رسول پاک نے دھوکا کیتا ہے آندے سی کلمہ پڑھ لو بڑیاں برکتاں مل گیاں کلمہ پڑھ لو بڑیاں بہاراں مل گیاں کلمہ پڑھ لو بڑیاں آزمائشاں مل گیاں کادیاں برکتاں ملیاں نے ایک دم دی روٹی تو پریشان ہو گیا منافقاں نے آکھیا رب نے دھوکا کیتا ہے منافقاں نے آکھیا رب دے رسول نے دھوکا کیتا ہے تے جنہاں دے تسی روحانی بیٹے بیٹھے ہو انہاں تے بھی فقر و فاقہ آیا تے خندق کھود رہے نے تے قرآن کہہ رہا انہاں نے آکھیا صدق اللہ ورسولہ وما زادهم الا ایمانا وتسلیما اللہ پاک نے سچ بولیا تے اللہ پاک دے رسول نے سچ آکھیا ہے جویں جویں دشمن دا غلبہ بڑھدا گیا ہے جویں جویں فقر بھگدا گیا ہے جویں جویں بھوک ودی گئی ہے جملہ تے ترجمہ سنیا جے صحابہ دا یقین بھی وددا گیا ہے تے صحابہ دی فرما برداری بھی ودی گئی ہے میں سیرت النبی دی اندر صرف اتنا پیغام دینا چاہنا جے جماعت دا کم کردے ہو جے مسلک دا کم کردے ہو جے توحید دا کم کردے ہو جے سنت دا کم کردے ہو جے نمازاں پڑھدے ہو اللہ نہ کرے جویں جویں پریشانی ود جائے غربت ود جائے اللہ رحم کرے کوئی بیماری ود جائے اپنا یقین بڑھانا ہے اپنی فرما برداری بڑھانی ہے کیوں مالی دا کم پانی لانا تے پر مشکاں لاوے تے مالک دا کام میں پھل پھل لانا لاوے یا نہ لاوے ازمائش آئے تے اللہ کھرے تے کھوٹے نو الگ کر دیں دے نے حضرات اسی وقت ذرا دوسری گل سنیا جے جدو بندے تے کو ازمائش آندی ہے پریشانی آندی ہے محرومی آندی ہے بندہ اپنے اللہ کو بڑیاں دعاواں کردا ہے اللہ پاک اپنے بندے نو نعمت بھی عطا کر دیندا ہے تے اللہ پاک اپنے بندے نو اپنا قرب بھی عطا فرما دیندے نے میں صرف اس حوالے نہ 2 روایتاں بیان کر رہی ہیں نبی علیہ السلام نے پتہ کی فرمایا ہے فرمایا اذا اراد اللہ بقوم خیرا ابتلاہم پیغمبر فرماندے نے اللہ جنوں کسے بندے نہ بھلائی دا ارادہ کردا ہے اللہ جنوں کسے بندے نہ خیر دا ارادہ کردا ہے اللہ جنوں کسے بندے نال بہتری دا ارادہ کردا ہے نبی علیہ السلام فرماندے نے اللہ تبارک و تعالی انہوں ازمائش اندر مبتلا کر دیندا ہے تکلیف اندر مبتلا کر دیندا ہے محرومی اندر مبتلا کر دیندا ہے اور ایک روایت میں پڑھیا نبی علیہ السلام نے فرمایا ہے اذا احب اللہ قوما ابتلاہم اللہ پاک جدوں کسے بندے نہ محبت دا ارادہ کردا ہے او دی زندگی اندر اللہ کوئی نہ کوئی محرومی رکھ دیندا ہے کوئی نہ کوئی اللہ تعالیٰ او دی زندگی اندر اداسی رکھ دیندا ہے کوئی نہ کوئی کمی رکھ دیندا ہے بندہ پھر بھی اللہ دا کنڈا کھڑکڑاندا رہندا رب دا دروازہ کھڑکڑاندا رہندا ہے ہوندا کی ہے اللہ پاک انہوں نعمت بھی عطا کر دیندے نے تے اللہ اپنی محبت دے خزانے بھی عطا کر دیندے نے میں تو انہوں ایک مثال دینا ذرا توجہ میروا رکھیا جے دی مثال ہے نہیں سمجھو
ایک بندے دی شادی ہوئی تے اللہ پاک نے اگلے سال ہی پتر عطا کر دیتا ہے، ایک بندے دا نکاح ہویا تے اللہ پاک نے اگلے سال ہی بیٹا دے دیتا ہے، تے ایک دی شادی ہوئی ہے رب العالمین کولو دعا کردا ہے اللہ پاک مینوں بیٹا عطا کر دے، سال گزر گیا بیٹا نہیں ملیا، 2 سال گزر گئے نے بیٹا نہیں ملیا، 3 سال گزر گئے نے بیٹا نہیں ملیا، 10 سال گزر گئے نے بیٹا نہیں ملیا، پھر جا کے کتے پتر ملیا ہے، جنہوں پہلے سال ہی پتر مل گیا ہے فیصلہ آبادی انہوں صرف پتر ملیا ہے، جنہوں 10 سال تو بعد بیٹا ملیا ہے اللہ پاک نے انہوں اپنی خاص نعمت بیٹے والی بھی عطا کر دیتی ہے، تے رون دی وجہ تو تے دعاواں دی وجہ تو اللہ نے اپنی محبت دے سارے خزانے بھی عطا کر دیتے نے۔ اس واسطے جدو انسان تے محرومی آندی ہے نا، اداسی آندی ہے نا، کوئی پریشانی آندی ہے، ادو توجہ میرے وال بیٹے، ادو انسان جڑا نا بڑا مایوس ہو جاندا ہے، نمازاں دی ڈھیلا مٹھا ہو جاندا ہے، اللہ دے بارے اپنے دل چ گھٹن پیدا کر لیندا ہے۔ او جوانو اوہی تے موقع کہ بندہ اللہ نو وکھائے میں کنے پانی چا، میں اللہ تیرے نال کنا مخلص تے تیرا کنا وفادار بننا۔ اور آئیے میں تہاڈے سامنے ایک تیسری گل بھی بیان کرنا، ذرا میرے ال ویکھ کے درود پڑھو، ہاں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے حدیث پاک دا ترجمہ سنیا جے، ما یزال البلاء بالمؤمن والمؤمنہ فی نفسہ وولدہ ومالہ حتی یلقى اللہ ما علیہ خطیہ۔ ترجمہ پسند آئے پھر محبت نہ سبحان اللہ کہنی ہے۔ فرمایا بندہ ازمیشاں دی چکی چ پسدا رہندا ہے، بندہ پریشان رہندا ہے، کدی جسمانی بیماری آ گئی، کدی بچہ معذور ہو گیا، کدی بچے نو بخار ہو گیا، کدی بیٹی نو لے کے کسی ہاسپٹل جاندا ہے، کدی والد نو لے کے کسی ہاسپٹل جاندا ہے۔ فرمایا جسمانی طور تے بھی پریشانی آ گئی، مالی اعتبار نال بھی پریشانی آ گئی، اولاد دے معاملے وچ بھی پریشانی آ گئی، تے اے کہندا ہے کوئی گل نہیں الحمدللہ میرے اللہ دے فیصلے نے، نمازاں نہیں چھڑدا، دعاواں نہیں چھڑدا، قرآن نہیں چھڑدا، حلال و حرام دا فرق رکھدا ہے۔ فرمایا اس بندے نو جدوں موت آندی ہے، جدوں اپنے اللہ نال موت تو بعد ملاقات کردا ہے، او دے نامہ اعمال اندر گناہ دا ایک دبا بھی نہیں ہوندا۔ فرمایا نامہ اعمال دی چٹی چادر لے کے تے اپنے رب نال ملاقات کردا ہے۔ ہن ایماندار نے دسو نا ساڈے جو کیڑا بندہ ہاتھ کھڑا کرے ہاں جڑا پسند کردا ہے کہ استغفر اللہ میں رب نال ملاقات کراں تے میری نامہ اعمال والی چادر میلی ہوے۔ حاجی صاحب جی چاندیاں نہ چاندیاں منہ چوں کوئی بڑا بول نکل جاندا ہے، کوئی عمل ایہو جہا ہو جاندا ہے۔ اے جڑی ازمائش پریشانی ہوندی ہے نا بیماری، آ کئی بے دین دنیا دار بدکماش پتہ کی آندے نے نیک لوگاں نو، لو جی ایڈا نمازی ہوندا، پرہیزگار ہوندا، اچھا بندہ ہوندا تے ایدے تے بیماری تے نہ آندی، پریشانی تے نہ آندی۔ میرے پیارے بھائیو اے اللہ پاک دی محبت دی دلیل ہے، اے اللہ پاک دے قرب دی دلیل ہے۔ لو میں اللہ پاک کو دعا کرنا اللہ پہلی گل دے سانو ازمائشاں تو بچا کے رکھی، تے جے مالکا کو ازمائش آ بھی جائے تے اللہ سانو اپنی رضا تے راضی رہن دی توفیق عطا فرمائی۔ ماشاءاللہ خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حفظہ اللہ تشریف لے آئے نے، انشاءاللہ بڑا شاندار اور بڑا ہی امام افروز انشاءاللہ خطاب فرمان گے۔ ذرا میرے الوے کے دعا کرو اللہ پاک علماء دیاں محنتاں قبول فرما، اللہ پاک ساڑا آئیدہ پروگرام ساڑے واسطے نجات اور اپنے قرب دا ذریعہ بنا۔ حضرات عزیزگار توجہ فرمانا جڑی بات میں دس رہا، نیک بندہ، پرہیزگار بندہ، اچھا بندہ، رب والا بندہ، بیٹھ جاؤ بیٹے توجہ میرے بات، او دیتے پریشانی اس واسطے ہوندی ہے، ازمائش اس واسطے ہوندی ہے کہ اللہ تبارک و تعالیٰ او دے ایمان نو ہور چمکا دیندے نے۔ اللہ تبارک و تعالیٰ اس نو اپنا قرب تے اپنی محبت عطا فرماندے نے۔ اور تیسری تو انہوں میں وجہ دسیے کہ اللہ تبارک و تعالیٰ اپنے بندے دے گناہ معاف کر دے نے۔ ایک روایت سننا، فرمایا ما یصیب المسلم من نصب ولا وصب ولا ہم ولا حزن ولا اذن ولا غم، 6 چیزاں دا نبی علیہ السلام نے تذکرہ فرمایا۔ اے حدیثاں ایک بیمار بندے دے سینے وچ ٹھنڈ پیدا کر دیاں نے، ایک غریب بندے دے دل اندر ٹھنڈ پیدا کر دیاں نے۔ اللہ پاک دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ نمازاں پڑھدا ہے، رب رب کردا ہے، صاحب توحید و سنت ہے، اللہ دے دین تے چلن والا ہے، فرمایا انہوں تھکاوٹ ہو جائے تا
تد بھی انہوں کوئی درد ہو جائے تد بھی انہوں کوئی خراش آ جائے تد بھی انہوں کوئی غم لگ جائے تد بھی وہ تھوڑا جائے ادھر ویکھو افسردہ ہو جائے تد بھی اداس ہو جائے تد بھی حش و شوقہ فرمایا اگر اللہ والا جڑا بندہ جنہیں رب نہ یاری لائی ہے انہوں کنڈا بھی چب جائے اللہ او دے بدلے بھی اپنے بندے دے گناہوں معاف کر دیندے نے اللہ او دے بدلے بھی اپنے بندے دے گناہوں معاف کر دیندے نے حضرات عزیز وقار میں دسنا ہے چاہنا پریشانیاں غربتیں تنگیاں بیماریاں نبی علیہ السلام دی سیرت دے یقین بھی بڑھانا ہے تے فرما برداری بھی بڑھانی ہے فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون حضرات جی وقار میں کہ چوتھی گل بھی تانوں دسنی چاہنا کل قیامت دا دن ہوئے گا اج تسی میرے کو سوال کر دے ہو حضرت جی بیٹا منگیا اللہ نے بیٹا نہیں دیتا حضرت جی اللہ کو صحت منگی اللہ نے صحت نہیں دیتی نمازاں بھی پڑھنا رب رب بھی کرنا حلال بھی کھانا ذکر بھی دس دیو وظیفے بھی سارے پڑھنا پھر بھی میری والدہ نو صحت نہیں ملے پھر بھی میرے والد نو صحت نہیں ملے پھر بھی کرائے دے مکانہ دے تکے کھانا جماعت دا کام کر دے رہا جے مسلک دا کام کر دے رہا جے نمازاں پڑھ دے رہا جے رب رب کر دے رہا جے لوگاں دیاں بکواسات سن دے رہا جے انہاں ازمیشاں دا تانوں فائدہ کی ہوئے گا کل قیامت دا دن ایک پاسے نیکیاں دے انبار لگے نے ایک پاسے نیکیاں دے پہاڑ نے تے اللہ پاک فرمان گے میرے بندے اے ساریاں نیکیاں دے انبار تیرے نے بندہ کہے گا اللہ میں تے نیکیاں کیتیاں نہیں اے تے حسنات میں کیتیاں نہیں اے تے نیکیاں میرے کولوں ہویاں نہیں اللہ فرمان گے میرے بندیا نیکیاں تے نہیں نہ ہویاں پر یاد ہی نہ دنیا تے میرے کو پت منگدا سے نہیں سی دیتا یاد ہی نہ میرے کو صحت منگدا سے نہیں میں دیتی یاد ہی نہ میرے کو پیسہ روپیہ منگدا سے میں نہیں سی دیتا تو پھر بھی میرے نال وفاواں کردا رہے ہیں دنیا تے جیڑیاں مانگاں منگدا رہا میں نہیں دیندا رہا اج میں تیریاں ساریاں دعاواں تے مانگاں نو نیکیاں دے انباراں اندر تبدیل کر دیتا ہے اچھا میں تے ایک دیسی زبان چ گل کہنا ہونا بیٹا میرے ال ویکھو آخری گل ہے میری میں تے کہا کرنا حاجی صاحب جی اگر کوئی بیماری آ جائے پریشانی آ جائے تنگی آ جائے دھی پترا جو کوئی معذور ہو جائے یا کوئی بیٹی دا مسئلہ ہو جائے پریشان نہ ہویا کرو انجی سمجھیا کرو میں نمازاں پڑھنا تے رب رب کرنا اللہ دی ریکوائرمنٹ پوری کرنا رب دی تابعداری کرنا پھر بھی جڑی میرے تے ازمائشاں نہیں نا میں اللہ پاک نہ کمیٹی پائی ہے جڑی قیامت دی پہلی تاریخ نو نکلنی چاچا جی ادھر کمیٹی دی لوڑ بڑی ہونی آدھے کمیٹی پالو آپ صاحب اوکھے والے کام آئے گی اس واسطے دین دا کام کرو پہلی صف چ نماز پڑھو متہجدین بنو ذاکرین بنو رب والے انسان بنو اے ذہن اندر نہ گل آن دیو کہ میں اچھا بڑا نیک بڑا متقی بڑا صالح بڑا لہذا میں ادھروں دعا کروں تے قبول ہونی چاہیے تو دعا کرنے رب نو آرڈر نہیں کرتا دعا آجزی دا نام ہے دعا انکساری دا نام ہے اللہ پاک دی بڑھ تے راضی رہنا آخری گل سن لو پھر چالا میں اجازت چاہنا فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون ولقد فتنا الذین من قبلهم فلیعلمن اللہ الذین صدقوا ولیعلمن الکاذبین او جدی چاوے چولی پھردا جے مرضیاں رب دیاں نے تے دی رضا تے راضی رہنا ہے میں ویکھیا بڑے بڑے متقی بڑے بڑے پرہیزگار بڑے بڑے اللہ والے بندے پاجی ایک ڈنگ دی روٹی نہیں لبدی بچی والوں پریشان بچے والوں پریشان ماں باپ والوں پریشان ایک جملہ بولا گھبرایا نہ کر اے اللہ دی یاری دے رنگ نے
اے مرضیاں میرے سونے رب دیاں نے جیدی چاہے جولی پردہ جے جدوں چاہے خالی کردہ جے اے بے پروائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی او مالک آپ سلام دار می بدل گرج ہوا دار دکھ درداں خوشیاں چھاواں دار ہے رائی رائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی کیا خوب بنادا شکلاں جے کوئی مار نہیں سکدا نقلاں جے او دماغ چ پاندا عقلاں جے اے شہنشاہی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی کئی جھوٹیاں گلاں کردے نے بابے بھی چوڑیاں پھردے نے آندے ساڑے ڈبے بیڑے تردے نے کیویں قدر بھلائی اللہ دے وما قدر اللہ حق قدرہی والارض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون اچھا گل سنو جی ازمائش آ جائے نا میں نہیں گل دسنی چاہنا گل سنو گلے نہیں کری دے شکوے نہیں کری دے کئی افساب میں خواتین نو ویکھیا ایتھوں تک جملے بول دیندیاں نے لو جی دکھاں لئی اسی رہ گئے ہیں میرا پوت حافظ بھی ہے چاچا جی میرا پوت مدرسے بھی پڑھدا ہے میرا پوت دین بھی پڑھدا ہے میں پردہ بھی کرنی ہے پھر بھی گھر چوں بیماری نہیں مکدی پریشانی نہیں مکدی یہ اللہ دے پیار دے رنگ نے تے او دے فیصلے تے راضی رہنا ہے اور میں تے کہا کرنا اللہ دی ونڈ تے راضی ہو جاؤ اگر تواڈے تے ازمائشاں آئیاں نے دکھ آئے نے میں اللہ وجہ البصیرہ ایتھے بات کرنی چاہنا میں پیغمبر علیہ السلام دی 23 سالہ سیرت دا مطالعہ کیتا ہے اصحاب رسول دی سیر نو میں پڑھے ہے میں بماگے دہنے بات کہنا اللہ دی عزت دی قسم دیا میرا تجزیہ ہے کہ جے میں نبی پاک تے بڑیاں ازمائشاں آئیاں نے صحابہ تے بڑیاں ازمائشاں آئیاں نے اج دے والے حدیثاں تے بھی بڑیاں ازمائشاں ہیں لیکن ہن تسی سبحان اللہ کہنی اگلا جملہ سن کے اللہ دا شکر ادا کریا کرو غربتاں دے باوجود بیماریاں دے باوجود تکلیفاں دے باوجود فتنیاں دے باوجود اللہ پاک نے تانوں اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے نبی پاک دی سنت دا چوکیدار بنا دیتا ہے نعرہ تکبیر مسلک حق اہل حدیث علماء اہل حدیث جماعت اہل حدیث پاکستان ازمائش آ جائے پریشانی آ جائے تے اللہ دا گلہ نہیں کرنا ادھر دیکھو میں پیار نہ کہنا ہونا لا گلہ تھا ولا شکوا تھا کوئی گلہ شکوا نہیں کرنا تے جے رب اللہ علم دوے عمل دوے عزت دوے شان دوے مقام دوے پھر تکبر بھی نہیں کرنا بلکہ پتہ کی کہنا ہے بیٹیاں نو ویکھ کے گڈی دے گھر بار ویکھ کے کہنا ہے اے رحمت ذل جلال میاں اے رحمت ذل جلال میاں دتی عقل تے سوچ خیال میاں اچھی بولے آجے نہیں ساڈا کوئی کمال میاں اے رحمت پائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين
آخری گل سن لو پھر انشاءاللہ بلبلے قرآن دا بیان سننے ازمائش آ جائے تے گلے نہیں کری دے سارے مل کے بولنا ازمائش آ جائے تے شرک ادھے تے بولنا شرک ازمائش آ جائے تے لا گلا تا ولا شکوا تا کوئی گلا شکوا نہیں کوئی شرک نہیں اللہ پاک دی بن دے راضی رہنا ویسے جڑی ازمائش ہوندی ہے نا چاچا جی نیک بندے تے پرہیزگار بندے تے مدنی صاحب درویش نیک مخت بندے تے او دا ایک فائدہ کی ہوندا ہے صحیح مسلم دا میں ترجمہ کر لگا تینوں فیصلہ آباد اندر کنڈا چبدا ہے صحیح مسلم پکار کے کہندی ہے رفعہ اللہ بہا درجہ تینوں سدھار بائی پاس رہنا ہے اوتھے کنڈا چبدا ہے ڈی ٹیب کالونی اندر کنڈا چبدا ہے اسلام نگر اندر تینوں کنڈا چبدا ہے مومن آباد رضا آباد فیصلہ آباد تینوں کنڈا چبدا ہے شیخ پورے لاہور تینوں کنڈا چبدا ہے فرمایا زمین تے کنڈا چبدا ہے رب کنڈے چبڑ دا اینا مول پاندا ہے کہ جنت اندر تیرا درجہ بلند کر دیندے نے اور توحید پرست میں کوئی کنڈا بھی چبے تے وہ بھی اپنی قیمت دے کے جاندا ہے قدلی گلے دے شکوے کرنا ہے مدنی صاحب میں ایک صحیح روایت پڑھی ہے پیغمبر فرماتے نے یود اہل العافیہ کل قیامت دا دن ہوئے گا جنوں اللہ نے پتر نہیں سی دیتا جنوں اللہ نے صحت نہیں سی دیتی جنوں اللہ نے پیسہ روپیہ نہیں سی دیتا تے رب دے ترلے ساری زندگی ماردا رہیا کنڈا کھڑکاندا رہیا لیکن کچھ محروم رہیا بیماری اندر رہیا تنگی اندر رہیا ہوئے گا کہ کل قیامت والے دن جدوں اللہ نو شان دے گا مقام دے گا تے تگڑے تگڑے بندے پتہ کی کہن گے اللہ جس ازمائش والے بندے نو اج اینا نوازنا سی تے دنیا تے ساڈے چمڑے تو کینچیاں دے نال کٹ دیندا ایک حدیث پاک اندر میں پڑھیا جنت دے اندر اللہ پاک نے ایسے وی آئی پی مہمان خانے بنائے نے جڑے روزہ رکھ کے نہیں ملتے صرف نمازاں پڑھ کے نہیں ملتے صرف حج کر کے نہیں ملتے صحیح حدیث میرے پیغمبر دی اللہ بندے تے ازمائشاں پاندا ہے بیماریاں پاندا ہے غربتاں پاندا ہے تنگیاں پاندا ہے کدی دھی ڈگ پئی کدی پتر ڈگ پیا کدی بچی نو طلاق ہو گئی کدی بچے دا ایکسیڈنٹ ہو گیا کدی آپ ہاسپٹل ٹر گیا تے کی کہندا ہے الحمدللہ ماشاءاللہ آجی صاحب کی حال ہے میں کئی بابے ویکھے نے اللہ جاندا ہے 25 سال تو بیمار نے کی حال ہے مولوی جی الحمدللہ مولوی جی الحمدللہ تینوں نہیں پتا جملہ پسند آیا ذرا محبت نہ سبحان اللہ کہی تینوں نہیں پتا اے چھوٹی جی سبحان اللہ کہنا ہے تے اللہ دا مل احد پہاڑ نالوں بھی زیادہ پوندا ہے اے جڑی تیری چھوٹی جی ننی منی الحمدللہ نا الحمدللہ اس حالت اندر اے دا مل اللہ احد پہاڑ نالوں بھی زیادہ پوندا ہے فرمایا اللہ پھر بندے دے ازمائشاں پا دیندے نے محرومیاں رکھ دیندے نے اور رب دیاں حمداں کردا رہندا ہے تے اللہ پاک اپنی جنت دے او وی آئی پی مہمان خانے اپنے بندے نو عطا فرما دیندے نے کتھے یاد آ گیا یزدانی شہید رحمت اللہ علیہ پڑھیا کردے سن اور دنیا اندر تنگی دے وے کمی ڈول ڈول ہو گیا دے گلے شکوے کردا پھرنے اور دنیا اندر تنگی دے وے تے خاص پیارے یار کافر فاسق فاجر لوکی لوٹ دے میں موج بہار حضرت آدم کٹ بہشتوں تے کئی سال روایا دیکھو حضرت نوح نبی نے کتنا دکھ اٹھایا شہید کیتا زکریا تھائیں تے ضرب لگائی کاری ایوب دے تن پائی بیماری تے کیڑ مصیبت پاری اے کسرا کیسر دشمن رب دے موج کرن من پاندے اللہ دے نبی فاقیاں کھولو پتھر پیٹ بنا دے احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين
میں شاہ پریشانی ہے گلا شکوا نہیں کرنا ہمت نہیں ہارنی اچھا تسی مینوں پوچھو نا مولانا کتاباں بھی لکھتے ہو کتاباں پڑھاندے بھی ہو علماء نوں بھی ملتے ہو کافی مجلساں اندر بھی بہندے ہو کوئی راز دی گل تانوں کی سمجھ آئی ہے رب دے ولی دی نشانی کی ہے مینوں اللہ دے ولی دی ایک نشانی نظر آئی ہے جویں جویں غربت ودی جائے آپ صاحب جی جویں جویں غربت ودی جائے بیماری ودی جائے سیلری بڑی تھوڑی ہے غربت ودی جائے پریشانی ودی جائے محرومی ودی جائے جے تیرے دل دا یقین وددا جاندا ہے فرما برداری ودی جاندی ہے سمجھ لے اللہ پاک تینوں ولایت دی معراج عطا کر دتی ہے تھوڑی جی تنگی آئے پریشانی آئے مصیبت آئے مزاج کے خلاف کوئی بیماری آ جائے تنگی آ جائے منافق بندہ اپنے دل دے اندر اللہ دے بارے گھٹن پیدا کردا ہے نماز اندر غفلت کردا ہے وظائف اندر غفلت کردا ہے نیک اعمال اندر غفلت کردا ہے تے جے رب دیندا بھی نہیں تے پھر بھی تو کنڈا کھڑکانا ہے سمجھ لے اللہ پاک نے تینوں درجہ ولایت عطا کر وظیفہ سن لو پھر انشاءاللہ شیخ دا بیان ہوندا ہے اللہ تبارک و تعالیٰ جس حال اندر بھی رکھے پتہ کی پڑھدے رہنا اے وظیفہ پڑھ دے رہا جی اللہ رنگ لا دے گا اللہ اس وظیفے دی برکت نہ او روحانیت عطا کرے گا او خوشیاں عطا کرے گا جڑیاں خوشیاں بادشاہاں نوں محلہ اندر بھی نہیں لبدیاں صبح دے ٹائم 3 دفعہ شام دے ٹائم 3 دفعہ چلدے پھردے بہندے اٹھدے کثرت دے نال پڑھدے رہا کرو رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اے میرے اللہ میں تینوں اپنا داتا من کے خوش ہو گیا ہوں اللہ نو داتا من کے خوش ہو نا ادھے بولے ہو خیر خوش ہو نا پھر لاہور کی بنایا جے رضیت باللہ ربا اور گل سن درویشہ اللہ جیڑی آج رکھے نا کہی دا رضیت باللہ ربا اللہ میں تو انو اپنا رب من کے خوش ہو گیا تھوڑا دیتا جے پھر بھی خوش ہاں بیمار رکھیا جے پھر بھی خوش ہاں بیٹی بیمار ہے پھر بھی خوش ہاں اللہ میں تیری تقسیم تے راضی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا نبی علیہ السلام فرماتے ہیں آخری حدیث سنو آقا فرماتے ہیں لآخذن بیدہ بیٹا میرے بیخنا حدیث دا لطف لے لآخذن بیدہ ثم لأدخلن الجنہ جڑا بندہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا پڑھدا رہا ہوئے گا آقا فرماندے نے کل قیامت والے دن اونوں میں او دے بازو تو پکڑ کے اپنے نال اللہ دی جنت اندر لے جاؤں گا شیطان نے آ کے کہنا ہے بڑا عجیب بننا ہے بڑا نمازی بننا ہے صحت میں تینوں ملدی نہیں پتر تینوں ملیا نہیں فلانا ڈگیا پھردا ہے انہوں کہنا جا دفع ہو جا رضیت باللہ ربا وبالاسلام دینا باب محمد لو جی ایماندار نہ سارے ایک باری پڑھ کے سناؤ ہاں یا اللہ جڑا ہن مینوں پڑھ کے سنائے انہوں میدان عرفات چ پڑھن دی توفیق دے ہن پڑھ کے سناؤ ہاں یا اللہ جڑا ہن پڑھ کے سنائے انہوں مدینے پڑھن دی توفیق دی ہن سناؤ ہاں مدینے جانا جے دعا کر دیا مدینے دی بستی دکھا میرے مولا سبحان اللہ نہیں ذرا پھر وجہ چاہ کے نا بڑے دھیمے انداز نال بڑے محبت نال ذرا آمین کہنا ہے مدینے دی بستی دکھا میرے مولا سانو اپنے در تے بلا میرے مولا کراں کی میری بے قراری نہیں جاندی کراں کی میری بے قراری نہیں جاندی گزاری بڑی ہن گزاری نہیں جاندی میری اجڑی بستی بسا میرے مولا مدینے دی بستی دکھا میرے مولا سانو اپنے در تے بلا میرے مولا ہن سبحان اللہ والا بھی چاہ پورا کر لیا جے سبحان اللہ کہہ کے بھی اللہ پاک دی رضا حاصل کر لیا جے میں مکے بھی جاواں مدینے بھی جاواں اے تواڈے جذبات دی عکاسی پیا کرنا میں مکے بھی جاواں مدینے بھی جاواں مدینے
दियां वेखां मैं सारियां थावां मैं मक्के भी जावां मदीने भी जावां मदीने दियां वेखां मैं सारियां थावां मदीने दी मट्टी मैं सुरमा बनावा एहो आरज़ूए दुआ मेरे मौला किसी वेले को वादी घाटी हो जाए ना अल्लाह वेंदा तुसी किड्डे के पानी चो चूरी खाने वाले मजनू हो या खून देने वाले दीवाने हो ये अल्लाह थोड़ी जी बीमारी आ जाए गुरबत क्यों भारी वादी घाटी हो जाए ये तो मतलब है तजदी छड़ दियो शेख साहब मैं एक नौजवान वेख्या पहली साफ सी नमाज पढ़दा सी वो नमाज छड़ गया हाफसा उन्हें कड़े पा लिया मैं क्या की होया आंदा जी मैं नमाजा छड़दियां ने बड़ियां नमाजा पढ़ के वेख लिया कुछ नहीं लभदा जो कुछ लिखिया विच नसीब साडे ओही तू लेना ओही मैं लेना तेरियां मेरियां आंकड़ा किस कारे तू ही टह पैना ते मैं भी टह पैना सदा आया ते बुकला मार टुरना ना कुछ तू लेना ना कुछ मैं लेना जो गुजरेगी सो जान अपनी ते ओही तू सहना ओही मैं सहना मेरा तेरा फैसला बादिया की झगड़ा ना तू रहना ना मैं रहना इको यारी कल्ले रब वाली उची बोलो गुरबत आए बीमारी आए तंगी आए रब दी यारी च फर्क होना चाहिए इको यारी कल्ले रब वाली बाकी यारियां सब खवारियां ने ते जिन्हां रब दियां यारियां छड़ दित्तियां मिलके बोलो ना जितियां बाजियां भी इंशाअल्लाह रज़ीतु बिल्लाहि रब्बा व बिल इस्लाम दीना बाबे मोहम्मद नबी इंशाअल्लाह पढ़ोगे ना जी सारे पढ़ोगे ना जी हाथ खड़ा करें कौन पढ़ेगा मैं दुआ करा आदि हाथ नहीं चुके चंदा नहीं मांगता हाथ चुको इंशाअल्लाह पढ़ते रहोगे ना इंशाअल्लाह हाथ चुके मैंने सुनाओ की पढ़ना है अल्लाह जिन्हें हाथ चुके पढ़िया बैतुल्लाह दे तवाफ पढ़न दी तौफीक अता फरमा अल्लाह मिला दियां रातां च पढ़न दी तौफीक अता फरमा सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन मैं तुहाडा मुकामी खतीब हां मैं ते किसी वेले भी इंशाअल्लाह आ सकना असल च मैं पीर महल जाके खिताब करना है इंशाअल्लाह फिर मैं किसी वेले हाज़र होवांगा मेरा बड़ा दिल खुश होया चाचा जी नूं हाफिज खालिद साहब नूं जमात अहले हदीस नूं बिलाल मदनी साहब नूं जिन्ने साथी आए हो मैं सब नूं मुबारकबाद पेश करना एक दुआ करना दिलों आमीन कहा जे अल्लाह आइंदा प्रोग्राम साडे जन्नत जान दा जरिया बना दे सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन सारी शाहत नवाज साहब के तशरीफ ले आओ